الحمد للہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاۃ والسلام علی اشرف الانبیاء والمرسلین اللهم ربنا وتقبل دعاء ربنا اغفر لي ولوالدي وللمؤمنین یوم یقوم الحساب۔ میرے اللہ جو کچھ بھی میں پڑھیا ہے، جو کچھ بھی روزگار ہوا ہے، جو گھر والے نے پڑھے ہے پڑھایا ہے، جتنی بھی جمیع کلام پاک پڑھے گی میرے اللہ سب کلام سب ذکر و اذکار ہر کلمہ خیر تیری بارگاہ دی اندر پیش کر دیا قبول و منظور فرما۔ یا اللہ ہر کلمہ خیر دا ثواب نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم بارگاہ ناز دے اندر پیش کر دیا قبول و منظور فرما۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم دے وسیلہ جلیلہ دے نالے کلک 24,000 پیغمبران کرام کم و بیش نبی پاک صلی اللہ علیہ وسلم دے والدین کریمین طیبین طاہرین نیرین منورین قمرین نبی پاک صلی اللہ علیہ وسلم دی ازواج پاک اولاد پاک نبی پاک صلی اللہ علیہ وسلم دی اہل بیت اطہار صحابہ کبار تابعین تبع تابعین محدثین مفسرین محققین مدققین آدم علی نبینا علیہ الصلوۃ والسلام سے لے کر اب تک والمسلمین والمسلمات والمؤمنین والمؤمنات میری اللہ سب دی ارمان پیش کر دیا قبول و منظور فرما۔ جمیع کلام پاک دا ثواب محمد وارث یاسین محمد افضل غلام یاسین میرے اللہ انہاں دی روحاں نوں پیش کر دیا قبول و منظور فرما۔ میرے اللہ سب دیاں قبراں نوں ٹھنڈیاں فرما، سب دیاں قبراں نوں مد نگاہ تک وسیع فرما، سب دیاں قبراں تے اللہ تعالیٰ اپنی برکتاں تے رحمتاں دا نزول فرما دے۔ میرے اللہ امام حسن و حسین دے ذکر دا واسطہ، یا اللہ امام حسن و حسین دے صبر دا واسطہ، میرے اللہ انہاں دے زہد و تقوی دا واسطہ، میرے اللہ انہاں دی عبادت دا واسطہ، یا اللہ حافظ مبشر صاحب میرے اللہ انہاں دے والد مرحوم یا اللہ انہاں دی مغفرت فرما دے، میرے اللہ انہاں دی قبر حد نگاہ تک وسیع فرما دے، میرے اللہ انہاں دی قبر جنت دے باغاں چوں باغ بنا دے۔ اور بھی جو رشتہ دار تھے شکرابا کنبا قبیلے والے فوت ہو گئے میرے اللہ تو سب دی مغفرت فرما دے، میرے اللہ تو سب دی مغفرت فرما دے۔ یا اللہ تھے وہ لوگ بھی تشریف فرما، کسی دی گھر والی، کسی دی بیٹی، کسی دا بیٹا، کسی دا بھائی، کسی دا والد، کسی دی والدہ دنیا چھوڑ گئے میرے اللہ نام محمد دا واسطے تو سب دی مغفرت فرما دے۔ یا اللہ سب دیا قبرہ نو ٹھنڈیا فرما دے، سب دیا قبرہ نو حد نگاہ تک وسیع فرما دے، سب دیا قبرہ تے اللہ تعالیٰ برکتاں تے رحمتاں دا نزول فرما دے۔ میرے اللہ جتنے بھی دوست و احباب تشریف لے سب دا خاتمہ بالخیر فرما دے، میرے اللہ سب دا خاتمہ بالخیر فرما دے۔ اللہم اغفر للمؤمنین والمؤمنات والمسلمین والمسلمات اللہم من احییتہ منا فاحیہ علی الاسلام ومن توفیتہ منا فتوفہ علی الایمان اللہم یا حی یا قیوم برحمتک نستغیث اللہم یا حی یا قیوم برحمتک نستغیث اللہم ربنا انکا انت الوہاب اللہم یا حی یا قیوم برحمتک نستغیث صلی اللہ تعالی علی حبیب سیدنا مولانا محمد وعلی آلہ وصحبہ اجمعین۔